السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دے واسطے ہے، جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی۔ ان گنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام پیغمبر زمان والی کون و مکان امام الحرمین امام القبلتین سید الثقلین جناب جد حسن والحسین امام الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس دے بعد اللہ دا اے بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا، اس نبی دا امتی بنایا ہے جس نبی جیسا آدم علیہ السلام تو لے کے ہون تک اور ہون تو بعد قیامت دی دیواراں تلک نہ کوئی آیا ہے اور نہ آئے گا۔ حضرات، اللہ تعالی نے تمام انسانیت نو پیدا فرمایا۔ اج بات بڑی غور نال توجہ طلب ہے، اپنے تخلیق دے بارے اپنی سوچ دے بارے غور کرنا کہ اللہ تعالی نے تمام انسانیت نو پیدا فرمایا تے بڑے ہی پیار اور محبت دے نال پیدا فرمایا۔ اس انسان دی خوبصورت بناوٹ بنائی، پھر انہاں انساناں نو سیدھا رستہ دسن واسطے اللہ نے انبیاء نو مبعوث فرمایا، کتاباں نازل فرمائیاں، کدی اپنی قدرت دی نشانیاں بھی دکھا دیتیاں۔ اللہ تعالی نے انسان نو زندگی گزارن واسطے اصول دس دیتے، اللہ تعالی نے انسان نو زندگی گزارن دے قانون دس دیتے، انسان نو زندگی گزارن دا اللہ رب العالمین نے طریقہ دس دیتا، انسان دی ایک ایک قدم دے اللہ نے رہنمائی فرمائی کہ انسان واسطے نیکی کیا ہے، بدی کیا ہے، فائدہ کتھے وے، نقصان کتھے وے، اچھائی کدھر ہے، برائی کدھر ہے، الغرض کی کرنا کی نہیں کرنا، ان تمام باتاں دی تعلیم اللہ رب العالمین نے انسان تک پہنچا دی تھی۔ آج میں یہی بیان کرنا چاہنا کہ انسان دا اصل نقصان کی ہے تے وہ کیوں ہے، انسان دا اصل نقصان کی ہے اور کیوں ہے۔ اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک اندر نقصان دی تفصیلات نو بیان فرما دیتا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے فرامین اندر برائی دی حقیقت نو بیان فرما دیتا۔ آؤ آج اللہ دا قرآن نہایت توجہ اور انحباق دے نال سماعت فرما لو کہ اللہ نے اے دنیا جہان نو بنایا تے کیویں بنایا تے کیوں بنایا، اصل دا مالک کون ہے۔ اللہ دا قرآن سورہ یونس نکل آئی،
اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا اللہ فرماندے نے الا ان للہ من فی السماوات ومن فی الارض وما يتبع الذین يدعون من دون اللہ شرکاء ان يتبعون الا الظن وَإِنْ هُمْ إِلَّا يَخْرُصُونَ اللہ دا قرآن کہندا او لوگو غور کر لو سورہ یونس دی آیت نمبر 66 اللہ نے قرآن دے اس مقام دے اندر بیان فرمایا الا انا للہ بے شک سب کچھ اللہ دا ہے بے شک مالک اللہ ہے کس چیز دا مالک ہے اللہ نے بیان فرمایا من فی السماوات ومن فی الارض اللہ آسمانہ دا بھی مالک ہے اللہ زمینہ دا بھی مالک ہے اللہ آسمانہ دے اونچائیاں دے اوپر تمام مخلوقات دا مالک ہے اللہ زمینہ دیاں گہرائیاں دے اندر تمام مخلوقات دا مالک ہے جنیاں چیزاں نے جنیاں مخلوقاں نے سب اللہ رب العالمین دی ملکیت نے اللہ ہی حاکم ہے اللہ ہی مالک ہے اللہ ہی خالق ہے تے جڑے لوگ اللہ فرماندے نے وما يتبع الذین يدعون من دون اللہ شرکاء او لوگ جڑے اللہ دے علاوہ کسے اور نو حاجت روا من دینے جڑے اللہ دے علاوہ کسے اور نو مشکل کشا من دینے جڑے اللہ دے علاوہ کسے اور نو بگڑی بنان والا من دینے مختار کل من دینے اینا دے کول اللہ فرمان دینے دلیل کوئی نہیں اینا دے کول بیان کرن واسطے دلیل کوئی نہیں اللہ دا در چھڈ کے کسے اور دے در دے جاندے نے اینا لوگاں دے کول نہ اللہ دی طرفوں کوئی دلیل ہے نہ ہی پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دا حوالہ اللہ دے علاوہ کسے نو معبود دے غوث بنان دی تعلیم نہ اللہ نے بیان فرمائیے نہ ہی کسے نبی کسے رسول دی طرفوں آئیے حضرات شرک کرن والے حرف اپنے ہی بنائے اپنے ہی دین دے عمل کر دے جو انہاں دے ذہناں دے اندر ہوندا جو انہاں نو سمجھ ہوندی ہے جویں دوسرے مشرکین نو کر دیاں ویندے نے اسی طرح ہی کرنا شروع کر دیندے اللہ اکبر حضرات اے لوگ یہودیاں دی تعلیم نو ویندے نے اے لوگ عیسائیاں دی تہذیب نو ویندے نے اے لوگ ہندوان دی ثقافت نو ویندے نے غیر مسلمان دے رسم و رواجاں نو ویندے نے تے پھر آپ بھی اوہی رسم و رواج اپنا لیندے نے اوہی طریقے اوہی انداز اپنا لیندے نے نا اللہ دے پاک پیغمبر دے دسے ہوئے طریقیاں نو چھڑ دیندے نے اللہ دا قرآن کہندا ہم یتبعون الا الظن وان هم الا یخرصون اے لوگ صرف اپنے گمان دے عمل کر دے اپنے خود ساختہ اپنیاں بنائیاں دلیلاں دیں دے نہ قرآن دی بات کر دینے نہ سنت رسول دا حوالہ دیں دے اپنے گمان جیڑی بات ہوں دی او دے عمل کر دے جناب اے اچھا ہے ایدہ فائدہ ہے اے میں نو دنیا دے فائدہ دے رہی بلا وجہ کوئی بات گمان کرنا اپنی طرفوں کوئی بات اپنے تے فرض کر لینا اللہ دی بارگاہ دے اندر جرم ہے اور بدگمانی گناہ ہے حضرات آؤ اللہ دا قرآن سماعت فرما لو اللہ فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا
اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم۔ اے ایمان والیو، اللہ رب العالمین نے ایمان والیاں مخاطب فرمایا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، اے ایمان والیو، او لوگو جڑے مسلمان ہون دا دعویٰ کر دیو، بدگمانیاں تو بچ جاؤ۔ اجتنبوا کثیرا من الظن، بدگمانیاں تو بچ جاؤ۔ ایسا خیال کہ جدی وجہ نال انسان گناہگار بن جاندا ہے، ایسا خیال جدی وجہ نال انسان مجرم بن جاندا ہے۔ حضرات ان آیات کے اندر اللہ تعالیٰ نے بدگمانی تو بچن دی تعلیم دیتی۔ مثلا ایک بندہ سفر کردا ہے، اس سفر دا نقصان ہو جاندا ہے، اے بندہ سفر دی وجہ نال بیمار ہو جاندا ہے، تے اے بندہ کہندا اے سفر ہی بڑا منحوس ثابت ہویا۔ کسے بندے نے کسے کولوں، آج کل تے ہر بندہ ہی اس بدگمانی کے اندر مبتلا، کسے بندے کو پیسے لینے نے، پیسے جس کو لینے نے وہ اکثر لبدا ہی نہیں نا، جس کو لینے ہون وہ تے کدی نظر نہیں آیا نہ کدی فون چکیا، تے جے گھر ٹر جو تے آندے نے چور صاحب اج گھر ہی نہیں آگے، سامنے چھت ہے نا، چھت تو نظر آن رہے جس کو پیسے لینے، پچھلی سائڈ تو نا اگوں جا کے دروازہ کھٹکھٹایا، ذرا باہر گلوں نے آخیا جی وہ گھر نہیں ہے، سامنے پیچھے نا نظر آیا، ویکھ کے ان دروازہ کھٹکھٹایا، انہوں نے آخیا جی گھر ہی نہیں ہے۔ جس کو پیسے لینے نے وہ کدی گھر ملیا، کدی انہیں فون چکیا۔ اللہ اکبر۔ حضرات کسی بندے نے کسی کو پیسے لینے ہون اور لمبا سفر کر کے تو لاہور تو کراچی کا سفر کر کے جائے اور 2 دن سفر بھی کیتا ہوئے، اگوں وہ بندہ نظر نہ آئے، ملے نہ، رقم نہ ملے، تو انہیں سفر کرنے والا کہندا جناب میرا یہ سفر ہی بڑا منحوس ثابت ہویا، وقت بھی برباد ہویا، مقصد بھی پورا نہیں ہویا، تے اے میں سفر نہ کردا تے چنگا۔ حالانکہ پاک پیغمبر علیہ السلام نے اس بات تو منع فرمایا کہ جے اے نہ ہوندا تے انج ہوندا، یہ گل کرنی آقا نے فرمایا منع۔ حضرات یہ ہوئی بدگمانی ہے، اس طرح دی سوچ گناہ ہے، اس طرح دی سوچ رکھن والا بندہ اللہ دا گناہگار بن جاندا ہے۔ آؤ ذرا اللہ دے پاک پیغمبر دی ایک حدیث سن لو، کسی چیز تے بدگمان نہ ہو جایا کر۔ آقا فرماندے نے کسی چیز تے بدگمان نہ ہو جایا کر، کیونکہ بدگمانی شرک ہے۔ بدگمانی شرک ہے۔ اگر کوئی ایسا معاملہ پیش آ جائے، نقصان ہو جائے، کوئی مصیبت آ جائے کہ بدگمانی نہ کریا کر، بلکہ اللہ رب العالمین تے بھروسہ کریا کر، اللہ تے توکل کریا کر، کیونکہ بدگمانی کرنا گناہ ہے اور اللہ تے توکل کرنا مومن دی نشانی۔ حضرات ایک انسان آج کل دے بڑا چلدا نا، او جناب او لے آ کے انہیں سٹرابری کھادی ہے، امب کھادے نے، اجے سیب کھادے ہو، پیٹ خراب ہو گیا۔ انہیں فلانا پھل کھادا ہے، پیٹ خراب ہو گیا، نہ کھاندا تے خراب نہ ہوندا۔ لوگ کہندے نے جی انہیں یہ چیز کیتا ہے، بندہ بیمار ہو گیا ہے، اینوں اے پھل نہیں سکھایا، اس پھل دی وجہ نال یہ نقصان ہو گیا۔ اللہ اکبر۔ اگر جی روڈ تے جانا کوئی بندہ ایکسیڈنٹ ہو گیا نا تے لوگ یہ ہوئی اتنے کہتے جناب دی رفتار ہی بڑی تیز سی، اگر یہ گڈی تیز نہ چلاندا نا اے حادثہ نہ ہوندا۔ کوئی بندہ بیمار ہو جائے، بیماری نال فوت ہو جائے تے ساڈے الفاظ کی نے، اینوں تے آپ بیماری لے گئی، شوگر کھا گئی، دمہ کھا گیا، بلڈ پریشر دے سرے چڑھ گیا۔ اگر اینوں دمہ نہ ہوندا، بلڈ پریشر نہ ہوندا، شوگر نہ ہوندی، ہیپاٹائٹس نہ ہوندا، اینوں اے بیماری نہ لگدی تے فوت ہی نہ ہوندا۔ اے ساڈے الفاظ۔ حضرات یہ ساریاں باتاں بدگمانی دیاں، جڑا بندہ ایسیاں باتاں کردا ہے اللہ تے اودا اعتماد نہیں ہوندا، اللہ تے توکل اور بھروسہ نہیں ہوندا۔ بہت سارے ایسے لوگ بھی نے جڑے تہاں ویکھے ہونے نے، وہ کچھ بھی نہیں کھاندے تے بیمار ہو جاندے، کچھ بھی نہیں کھاتا، چنگا بھلا سی بیمار ہو گیا۔ بہت سارے ایسے لوگ نے جنہاں نوں کوئی بیماری بھی نہیں لگدی تے فوت ہو جاندے، صحت مند تندرست ہوندے نے مگر اچانک ہی فوت ہو جاندے نے۔
پھر وہ بندہ آدھے اجے ہوں تو اتنے سی، اجے میں ہوں مل کے آیا ہاں، اجے میں ہوں وہ بات کی ہے، میرے نال گل کر کے گیا چنگا بھلا سی تے ٹر گیا۔ حضرات پتہ چلتا ہے کوئی چیز منحوس نہیں ہوندی، بلکہ جیڑیاں پریشانیاں ہوندیاں نے صرف اور صرف اللہ دے حکم دے مطابق ہوندیاں نے۔ اس واسطے میں کہنا چاہنا ہے جناب اگر اے نہ ہوندا تے انج ہوندا، اگر آ نہ ہوندا تے نقصان نہ ہوندا، اگر اے تکلیف نہ ہوندی تے ساڈا بندہ دنیا تو ہی نہ جاندا۔ ایسیاں باتاں نہ کریا کر، اے باتاں میں اپنے والوں نہیں، یہ گلاں میں اپنے کولوں نہیں بلکہ میں جگہ دے پیر دا فرمان سنا رہا ہوں، کل کائنات دے امام دا فرمان۔ آؤ دا ایک حدیث سن لو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے صحیح بخاری دے اندر حوالہ موجود ہے، مشکات دے اندر حوالہ موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا لا ادوا، الفاظ نے حدیث دے لا ادوا ولا تیارت ولا حام ولا سفر، چار لفظ ایک حدیث دے، چواں لفظاں دے ترجمہ سن لو۔ آقا فرماتے ہیں لا ادوا، کوئی بیماری متعدی نہیں ہوندی، کوئی بیماری ایک تو دوسرے نو نہیں لگدی، کوئی بیماری ایک دوسرے دے اندر منتقل نہیں ہوندی، یعنی کوئی بندہ بیمار ہو جائے تے او دے کول بیٹھن والا بندہ اونوں او دی بیماری نہیں لگ سکتی۔ آج کل یہ رواج عام ہے کہ جس عورت نو 18 دی بیماری ہے نا او دے کول ہی کوئی نہیں جاندا، دوجی بھی عورتاں او دے قریب نہیں جاندیاں، اے بیماری اے دے وچوں تیرے چ آ جانی۔ آ دم ہے نا ساہ دی بیماریاں نے، ڈاکٹر کہندے نے، ڈاکٹر کہندے نے دمے والے بندے تو، کھانسی والے بندے تو، نزلے والے بندے تو دور رہو۔ پیچھے کرونا آیا نا تے کرونا دے اندر 6 فٹ دا فاصلہ کرا دیتا، اخیر یہ ہو گئی کہ مسجداں دے اندر بھی 6 فٹ دے فاصلے ہو۔ حرم شریف نو تالے لگ گئے، کیوں لگ گئے؟ کہ ساڈا اللہ دے اعتقاد نہیں رہا۔ پوری دنیا دے اندر اگر کسی نو شفا ملنی ہے تو اللہ دے در تو ملنی ہے۔ پوری دنیا دے اندر اگر کسی دی بات قبول ہونی ہے، دعا قبول ہونی ہے تو حرمین شریفین اندر ہونی ہے۔ اگر انہوں بھی تالا لگ جائے پھر انسان کسی پاسے جوگا۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر دا فرمان لا ادوا، کوئی بیماری متعدی نہیں ہوندی، کوئی بیماری ایک تو دوسرے نو نہیں لگدی، کسی بیماری دی وجہ نال دوسرا انسان بیمار نہیں ہوندا۔ ایک بات بڑی سوچنے والی ہے، کدی غور کیتی ہے سارے رل کے سن کہ اگر کوئی بیماری ایک تو دوسرے نو لگدی ہوندی تے دنیا دے کوئی ڈاکٹر بچدا؟ چلو حکیماں دی تے خیر ہی ہے نا، کوئی ڈاکٹر جڑے ہر بیمار نو ویندے نے، ہر بیماری ڈاکٹراں چ منتقل ہو جاندی، لیکن ڈاکٹراں نو بیماری نہیں لگدی۔ دا مطلب یہ ہے کہ آقا دا فرمان سچا ہے، لا ادوا، کوئی بیماری ایک تو دوسرے انسان نو نہیں لگدی۔ اس بات تے ساڈا یقین ہونا چاہیے۔ اس حدیث دا اگلے لفظ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ولا حام، کوئی انسان فوت ہو جائے تو دی روح واپس انتقام بنان واسطے نہیں آندی۔ بندہ فوت ہو جائے نا وہ دی روح واپس دنیا تے اپنا بدلہ لین، کوئی یعنی کہ کسی نو قتل کر دیتا چاہے وہ دی روح واپس آندی؟ حضرات آج کل گھراں دے اندر اچانک اگ لگ جائے، عجیب و غریب حادثے ہو جاندے نے تے لوگ کہندے نے فلاں بندے دی، فلاں انسان دی روح آئی ہے تو انہیں آ کے ایک کم۔ ساڈا اینا یقین ہے کیونکہ دین دا علم اینا سانو، قرآن دا علم اینا سانو، چند دم کرنے والے آمد نجومی ایسے نے بہت سارے نظر ہوندے کہ جنہ دے متعلق بہت سارے لوگوں دا خیال ہے کہ انہاں دے اندر بابا جی دی روح ہوندی، تے جدوں روح ہوندی ہے نا پھر حاضری ہوندی ہے، حاضری دے وچ انہاں کولوں جو پوچھو وہ دس دیندے نے، کیونکہ اس ٹائم انہاں دے 14 طبق روشن ہوئے ہوندے نے، جو پوچھو وہ دس دیندے نے، جو منگو وہ مل جاندا ہے۔ حضرات ایک گل میں پنجابی سمجھانی ہے، بندہ فوت ہو جائے
अगर वो नेक है, अगर वो नेक है, वो दफन हो जाए ते आका फरमाते ने जे नेक बंदे नूं जो दफन किया जाता है ਉਹਦੇ बारे अलबिसूहो मिनल जन्ना आफरिशूहो मिनल जन्ना। आका दा फरमाने पाक बंदा नेक फौत हो जाए, वो कब्र दे अंदर जो दफन हुंदा ओनू जन्नत दा लिबास पहना दिता जांदा, जन्नत दा बिस्तरा बिछा दिता जांदा ਉਹਦੇ वास्ते, ते जन्नत की तरफों खिड़की खोल दी जाती। ते जेड़े बंदे नूं जन्नत दी सहूलतां मिल जान जांदियां वो वापस आएगा। दुनिया दे सोचने वाली जी गल है। ते दूसरी बात, जेड़ा बंदा बादे ਉਹਦੇ वास्ते आका दा इहो फरमान है कि जेड़ा बुरा बंदा गुनाह करके गया, अल्लाह की नाफरमानी करके गया, अल्लाह के पाक पैगंबर का फरमान ਉਹਦੇ वास्ते जहन्नम का लिबास आ जाता, जहन्नम का बिस्तरा आ जाता, तो जहन्नम वालों खिड़की खोल दी जाती है, ਉਹਨੂੰ किसे आउन देना। नेक बंदे का दिल नहीं करना आउन दे, ते बुरे नूं आउन देना उन्हें। ते आ जेड़े जुम्मे रात नूं तुहाडे गलियां दे अंदर खज्जल पईयां हुंदियां ने रूहां, तुहाडे आके दरवाज़े दे पिछे खलोंदियां ने, ये खरे कित्थों लगियां हुंदियां ने। उन्हें आख्या बड़े बड़े ड्रामेबाज भी माशाअल्लाह मौलवी दुनिया ते आए ने। और एक मौलवी ना बड़ी मशहूर गल है साढ़े को, एक मौलवी साहब सन, मौलवी साहब नूं उन्हां मसीतों कढ दिता, तुसीं वडेरे हो गए हो तो हुण तुहाडे कोलों काम नहीं हुंदा पिया, उन्हां नवां मौलवी रख लिया। तो मौलवी साहब ने ना जुम्मे रात नूं कोठे ते मांजा लैके चढ़ गए छत ते बनेरियां नूं पे मारन, चलो चलो चलो। कि पूछा की कर दो, उन्हें क्या ये इन्हां दी रूटीन बची है मेरे घर आउण दी, रूहां दी जेड़े फौज हो गए ना, इन्हां दी रूहां रूटीन बची है मेरे घर आउण दी। चलो निकलो हुण मैनूं ना मसीतों कढ छड़िया, हुण वो दूजा आ गया जी, ਉਹਦੇ हल जाओ, हुण उत्थों कुछ लभना जी। दसो लोगों का भी ईमान ते अपना ईमान तबाहो बर्बाद। वेखण वाले आंदे ने वाकई जेड़ा बंदा नेक फौत हो जाए, बात याद रखने वाली, ओदी रूह नूं जन्नत दी सहूलतां मिल जांदियां, वो वापस आउण नूं दिल नहीं करता। ते जेड़े बद फौत हो जाए ओनू किसे आउण नहीं देना। अल्लाह फरमांदे ने इल्लीयीन और सिज्जीन, जेड़ा बंदा नेक फौत हो जाए ओदी रूह इल्लीयीन दे अंदर, जेड़ा बंदा बद फौत हो जाए ओदी रूह सिज्जीन दे अंदर क्षमा हो जाती है, वापस वो आउण ही नहीं देंदे। इस वास्ते यह जिहड़ियां बातां ने कि इंसान फौत हो जाए उसकी रूह वापस आउंदी, इस बात पे यकीन करने वाला बंदा भी गलत। तीसरी बात अल्लाह के पाक पैगंबर ने फरमाया वला तियारता, कोई चीज मनहूस नहीं हुंदी। अज के दौर अंदर साडे मुआशरे दे अंदर बहुत सारियां चीज़ां मनहूस हो गई, किन्नियां मनोज चंगे भले नेक आदमी बुजुर्ग बंदा चिट्टी दाढ़ी माशाअल्लाह सारी जिंदगी नमाज़ां पढ़ने वाला, ते घरों निकलिया सुबह ते बाहर निकलिया ते अचानक घर वापस। भाई साहब की गल हुई है, आ गए हो तुसीं ते काम ते गए हो? उन्हें आख्या जी काम ते की जाना, अगों मैं निकलिया बाहर, काले रंग की बिल्ली मेरा रस्ता घट गई है, लिहाजा वो तो मनहूस होंदी है, मैं काम ते नहीं जाना, दिहाड़ी नहीं लगनी। आंदे हो कि नहीं? गल्लां है नहीं कि नहीं? कि काली बिल्ली रास्ता कट गई है, मैं काम से नहीं जाना, काम नहीं होना, क्योंकि काली बिल्ली मनहूस होंदी है, इस वास्ते दिहाड़ी लगनी को नहीं जान का फायदा। अगर किसी दरख्त से उल्लू नज़र आ जाए तो बहुत सारे लोगों का ख्याल है, और शहरों के हालात घट ने, पिंडों अजे भी है कि हुण लड़ाई हो रही, उल्लू नज़र आ गया, कोई पुराना दरख्त नज़र आता, पुराना घर नज़र आ जाए तो आंदे घर ना बड़ा जी, इस जिन्नात का साया है। हज़रात वो तो बड़ी दूर की बात, अपना बेटा 22-24 साल का 25 साल का हो गया, पुत्र ब्याह के लिया, दुल्हन घर लैके आए ने, आउंदियां सार अचानक घर च कोई नुकसान हो जाता, घाटा वाधा कोई नुकसान हो गया, वो बेचारी जी ब्याह के लिया ने सारी जिंदगी वो मत्थे ते लिख के देना कि ये एडी मनहूस है, साडे घर आई आउंदियां ही नुकसान शुरू। अल्लाह अकबर। एक और बात है कि लोगों के अपने ख्यालात बदगुमानियां ने, आका ने तो मना फरमाया। हैरत की बात यह कि आम अनपढ़ लोग जो पुराने जमाने के हैं ना,
उन्होंने तो गल की रह गई। अज दे पढ़े लिखे दौर और बड़ी बड़ी डिग्रियां रखने वाले लोग इस काम के अंदर मुबतला नजर आते। कभी कभी ऐसे नज़ारे वेखण नूं मिलते हैं कि हुण तो गड्डियां महंगियां हो गई ने, 40-50 लाख तो घट तो कार कोई नहीं मिलती गुजारे वाली। 7 करोड़ की प्राडो आ रही, 13 करोड़ की फार्चूनर आ रही है ना जी, तुहानूं तो पता होना। करोड़ां रुपए दी गड्डियां ते करोड़ां रुपया लगा के गड्डी लई ते अगे एडी कोई जुत्ती लमका दी, देखी कि सारे ही लगता देखी। छोटी जी जुत्ती अगे लटका दी जाती, की गल है, ये की है? इस जुत्ती की वजह नाल गड्डी नूं नज़र नहीं लगती। दसो, करोड़ां रुपया ला के मकान बनाया, कोठी बनाई है, रंग साज स्पैशल, टाइल वाला स्पैशल, मिस्त्री स्पैशल, ठेकेदार स्पैशल, मटीरियल स्पैशल ला के बिल्डिंग बनी बेहतरीन। दूरों वेखण नूं दिल करदा ते ओह बिल्डिंग बना के ओहदे उत्ते हांडी लटका दी जांदी। ये की है? हांडी की वजह नाल ना कोठी नूं नज़र नहीं लगती। हांडी दे यकीन, उस छोटी जुत्ती दे यकीन। मैं ना अल्लाह ने तेनू अशरफुल मखलूकात बनाया, कुल कायनात दी तमाम मखलूकात अल्लाह बनाया, सारी दुनिया तो सोहना बनाया, अपने गले च क्यों नहीं जुत्ती लमका के फिरदा? तेनू भी ना नजर लगे। अल्लाह दे दीन दा इन्ना मजाक बनाया, अल्लाह दे फरमीन दा इन्ना मजाक बनाया कि जुत्ती दे यकीन है, जुत्ती लड़की होए तो सानू नजर नहीं लगे। साडी गड्डी बेहतरीन चलेगी, इनू नजर नहीं लगी। लखां दी जायदाद दा मालक, करोड़ां दी जायदाद दा मालक एक जुत्ती नू अपना मुश्किल कुशा मानदा है। अल्लाह, बड़ी बड़ी यूनिवर्सिटियां दे अंदर तालीम हासिल करने वाले एक हांडी नू हाजत रवा पे मानदे। अगर इन्हां लोगों का अल्लाह ते यकीन हुंदा, अल्लाह दी तौहीद ते ईमान हुंदा ते कदी ऐसियां हरकतां ना करदे। असल गल की कि इन्हां लोगों का अल्लाह ते भरोसा ही नहीं, आका दी तालीमात ते यकीन ही नहीं। बड़े बड़े लोग ऐसे भी नजर आउंदे कि जिन्हां ने लट्ठे दे सूट पाए, इत्थे ते नहीं कोई कड़े वाला, बोसकी दा सूट 10-10 हज़ार 20-20 हज़ार के सूट पाए, बेहतरीन सूट पाए ते अंगूठियां पाइयां, हत्थां ते कड़े पाए, धागे बन्ने, कई रंगां दे, कोई आंदा ज़मुर्द दे, कोई याकूत है। ते ये की ने? इन्हां कड़ियां दी वजह नाल सानू हादसात तो बचा हुंदा है, हादसे नहीं होंदे, मुसीबतां नहीं आउंदियां। बहुत कड़े ऐसे ने जिहड़े पान नाल रिज़क बड़ा हुंदा। रिज़क मैं मेरे को गिद्दड़ सिंह ही है, ते गिद्दड़ सिंह ही है, ते नाल ना जिहदे कोल होवे ओनू ओहदा रिज़क ओहदे ते आशिक हुंदा, पैसा ओहदे ते बड़ा आशिक हुंदा। पैसा किदे ते? वमा मिन दाब्बतिन फिल अर्ज़ इल्ला अलल्लाहि रिज़्कुहा। अल्लाह फरमाते ने रिज़क देने वाला मैं हां, जिन्ना देना मैं देना है, थोड़ा देना ज्यादा देना है। अल्लाह दा फरमानी बाग कि जेड़ा बंदा दुनिया ते आया है ओदी रिज़क दी जिम्मेदारी अल्लाह दी। जेड़ा भी दुनिया ते आया रिज़क दी जिम्मेदारी किदी? जे अगर रिज़क की जिम्मेदारी अल्लाह की ना होंदी, आप ही खो के खान की होंदी, ते आ जेड़े बंदे दिन रात मेहनत करते ना, दिन रात मुशक्कतां करते हैं, कारोबार करते हैं, उन्हां दे शिमले उच्चे होंदे ते जेड़े मेहनत नहीं करते उन्हां दे थल्ले होंदे। ते जेड़े अजकल फैक्ट्रियां दे मालक ने कदी उन्हां हाथ नहीं हिलाया, ते अगे जेड़े मजदूर ने दिन रात मेहनत करते हैं, ते मालक साहब करोड़पति ने, अरबपति दे मजदूर ओहो ही है बेचारा दिहाड़ीदार। रिज़क अल्लाह कोल। हजरात ए कड़ियां नू, ए छल्लियां नू, ए धागियां नू अपना हाजत रवा मन्निया जा रहा, अपना मुश्किल कुशा मंगिया जा रहा, इन्हां रंगीन पत्थरां नू, लोहे दे कड़ियां नू नजात दहिंदा मन्निया जा रहा। अल्लाह दे पाक पैगंबर की तालीमात का मजाक उड़ाया जा रहा है। अगले लफ्ज हदीस पूरी कर दें। आका फरमाने वला सफरा, 4 लफ्ज एक हदीस दे। ला अदवा, कोई बीमारी मुतअद्दी नहीं हुंदी। ला आमा,
کوئی بندہ فوت ہو جائے وہ روح واپس نہیں آتی، ولا سیارتا، کوئی چیز دنیا سے منحوس نہیں ہوندی، اور چوتھی بات ولا سفرا، آج کل سفر دا مہینہ جا رہے ہیں، اس واسطے بات کر رہے ہیں کہ سفر دا مہینہ بھی منحوس نہیں ہوندا، سفر دے مہینے نو منحوس سمجھا جا رہا ہے۔ سفر دے مہینے بڑیاں بڑیاں مصیبتاں ہوندیاں نے، بڑیاں بڑیاں پریشانیاں ہوندیاں نے، اے مہینہ منحوس ہے، اس مہینے دے اندر شادی نہ کریا جے، اس مہینے دے اندر کسے کام دی ابتدا نہ کریا جے، اس مہینے کوئی سفر نہ کریا جے، کیونکہ اے مہینہ ہی منحوس ہے، دے وچ جڑا کام کرو گے وہ نقصان ہی آئے گا، ہے نا یقین سارا۔ سفر دے مہینے چ لوکی کڑیاں نہیں ٹور دے، منگل بدھ نو، یار سفر دا مہینہ تے بڑی دور دی گل ہے، ہر منگل بدھ نو، ہر مہینے چ، ہر ہفتے چ، ہر منگل بدھ دا یقین ہے لوگاں نو، منگل بدھ نو بیاہ نہیں کرنا، منگل بدھ نو کڑیاں نہیں ٹورنی، منگل بدھ نو کاروبار نہیں کرنا، منگل بدھ نو تجارت نہیں کرنی، سفر نہیں کرنا، اے منحوس دن ہے۔ حضرات میں دسنا چاہنا سفر دا مہینہ اللہ دے بنائے ہوئے 12 مہینیاں دے وچوں ایک مہینہ ہے، جی میں دوسرے مہینے نے اس طرح اے بھی مہینہ ہے، اینا مہینہ کوئی مہینہ منحوس نہیں۔ لوگ کہندے نے سفر دے مہینے چ سفر نہ کریا جے، سفر دے مہینے چ سفر نہ کریا جے، حالانکہ میرے پاک پیغمبر امامہ دے امام، جگاں دے پیر، کل کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکے دے اندر لوگاں دیا تکلیفاں برداشت کیتیاں، لوگاں نے دکھ دیتے، رستے کنڈے کھلارے گئے، آقا دے رستے دے اندر گڑے کھوتے گئے، آقا علیہ السلام نو وٹے مارے گئے، آقا نو لہو لہان کیتا گیا، آقا علیہ السلام نو دکھ دیتے گئے، آقا انہاں دکھاں تو پریشان ہو کے مکے تو مدینے دا سفر کر دینے، ہجرت کر دینے، سفر دے مہینے چکا تے سفر دا مہینہ اینا انہاں نو راس آیا، اینا برکت لگا کہ ساری زندگی جڑے 13 سال مکہ پاک دے اندر اعلان نبوت بعد گزارے، دکھاں دے اندر، تکلیفاں دے اندر، اور سفر دے مہینے چ سفر کر کے مدینہ پاک گئے، مدینے جا کے اللہ دے پاک پیغمبر دا اللہ نے سفر اینا بابرکت بنایا کہ آقا پورے عرب دے حکمران بن گئے۔ آندھے نے سفر دے مہینے سفر نہ کریا کر۔ حضرات آج ایک کلمہ پڑھنے والے اس مہینے نو منحوس کہیں دے، میری دعوت اے ہے، میں دعوت دینا چاہنا دنیا دے اندر، آسمانہ دے اوپر، زمینہ دیا تہاں دے اندر، اللہ دی بنائی ہوئی پوری کائنات اندر کوئی چیز منحوس نہیں، کوئی مہینہ منحوس نہیں، کوئی بیماری منحوس نہیں، کوئی جانور منحوس نہیں، کوئی انسان منحوس نہیں، کسی انسان دی وجہ نال کوئی تکلیف نہیں ہوندی، کسی جانور دی وجہ نال کوئی نقصان نہیں جے ہوندا، کسی مہینے دی وجہ نال کدی کوئی مصیبت نہیں آئی، پریشانیاں نہیں آئیاں۔ آؤ اللہ دا قرآن سنو، آقا دا فرمان پاک سنو، اے جڑیاں مصیبتاں ہوندیاں نے، اے جڑیاں تکلیفاں ہوندیاں نے، 2 وجہ نال ہوندیاں، ایک وجہ تیرے اپنے عمل نے، ایک وجہ تیرے اپنے گناہ نے، جڑے گناہ کرتا جا رہے ہیں اللہ رب العالمین نو پسند نہیں ہو۔ دوسری بات اللہ دا فیصلہ ہے، انسان دا جڑا نقصان ہوندا نا اللہ دا فیصلہ ہوندا ہے۔ مسلمان دا اے عقیدہ، اے نظریہ ہونا چاہیے کہ جڑی پریشانی آئی ہے اللہ نے ساڈے مقدر دے اندر لکھی ہے۔ اللہ دے پاک پیغمبر دا فرمان پاک جدوں کوئی پریشانی آ جائے، کوئی مصیبت آ جائے، کوئی دکھ آ جائے تے انج نہ کیا کر اے مینوں لہ گئی، بلکہ اللہ دے پاک پیغمبر دا فرمان ہمیشہ دعا کریا کر، اللہم لا یاتی بالحسنات الا انت۔ دعا یاد کرنے والی تکلیف آ جائے، اللہم لا یاتی بالحسنات الا انت ولا يرفع السيئات الا انت ولا حول ولا قوة الا بالله۔ اے اللہ فائدہ دین والا بھی تو ہے، نقصان وچ مبتلا کرنے والا بھی تو ہے، اللہ سانو نیکی دی ہمت توفیق دین والا بھی تو ہے۔
دوسری حدیث سن لو، آقا فرماتے ہیں جدو کوئی پریشانی آئے کسے مہینے نو اندام نہ دیا کر، کسے پتھر نو اندام نہ دیا کر، کسے انسان نو اے دی وجہ نہ سمجھیا کر، کسے بیماری نو اے دی وجہ نہ سمجھیا کر، بلکہ دعا پڑھیا کر، اللہم لا خیر الا خیرکا، اے میرے اللہ اگر تو خیر نہ کرے، بلائی نہ کرے، تیرے تو علاوہ بلائی کوئی کر نہیں سکتا، ولا تیر الا تیرکا، اللہ اگر کوئی نقصان ہو جائے تیرے تو علاوہ نقصان تو بچان والا کوئی نہیں، ہر حالت تو ہی ساڈا سہارا ہے، ہزار پریشانیاں دا ایک سبب ساڈا مقدر ہے، اور دوسری وجہ انسان دے اپنے گناہ ہوندے، انہاں گناہاں دی وجہ نال لوگاں دے پریشانیاں آیا کردیاں، آؤ اللہ دا قرآن سن لو، اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون، زمین دے اوپر فساد برپا ہو گیا، زمین دے قتل و غارت عام ہو گئی، سکون ختم ہو گیا، امن ختم ہو گیا، تحفظ ختم ہو گیا، سکون تے تحفظ ختم، مہنگائی عام ہو گئی، بھوک ود گئی ہے، تنگ دستیاں عام ہو گئیاں نے، اے سارے کام کسے مہینے دی وجہ نال نہیں آئے، کسے جانور دی وجہ نال نہیں آئے، کسے انسان دی وجہ نال نہیں آئے، کسے بیماری دی وجہ نال نہیں آئے، بلکہ سارے مصائب ہوندے نے انسان دے اپنے گناہاں دی وجہ نال ہوندے نے، اے ساریاں مصیبتاں ہوندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی مخالفت دی وجہ نال ہوندیاں، کیونکہ اللہ دا قرآن کہندا من اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمی، اللہ دا قرآن کہندا جڑا بندہ اللہ دا ذکر بھول جائے، اللہ رب العالمین دا ذکر چھڑ دے وے، اللہ دے احکامات نو بھول جائے، اللہ دے پاک پیغمبر دی تعلیمات نو بھول جائے، قرآن دے حدیث نو چھڑ دے وے، اپنے بنائے قوانین دے عمل کرے، اپنے رسم و رواجاں دے عمل کرے، اپنے گمان دے عمل کرے، اللہ فرماندے نے میں ایسے بندے دی دنیاوی زندگی نو تنگ کر دیا کرنا، اے دے کول دولتاں ہون گیاں، اے دے کول زمیناں ہون گیاں، اے دے کول جائیداداں ہون گیاں، اے دے کول نرینہ اولاد ہوئے گی، مگر سکون نہیں ہوئے گا، مگر انوس اطمینان نہیں آئے گا، ہر وقت کسی نہ کسی پریشانی مبتلا رہے گا، ہر ویلے مصیبتاں دے اندر مبتلا نظر آئے گا، وجہ کی اللہ رب العالمین دا ذکر چھڑ دیتا، نماز تو دور ہو گیا، روزے تو دور ہو گیا، اللہ دا ذکر تو دور ہو گیا، مال اللہ نے عطا کیتا، زکوٰۃ ادا نہیں کی تھی، اللہ نے مال عطا کیتا، حج ادا نہیں کیتا، اللہ کی طرف سکون نہیں آئے گا، دل کے اندر اطمینان نہیں آئے گا، بے سکونی عام ہے، سکون کی میں آئے گا؟ اللہ فرماتے ہیں الا بذکر اللہ تطمئن القلوب، سکون ملنا دے اللہ دی یاد اندر، اے ساڈے کول ہے گلی ہے اب بادروں والی تہاڈی گلی سیدھی نہیں ہوندی، تہاڈی گلی سیدھی آ کے تے بادروں والی گلی چ نہ وڑو تے سیدھا لنگ جاؤ تے او تھوڑا جا اگے جاؤ تے ایک مکان دے دروازے تے لکھیا کہ سکون کہیں نہیں، سکون کتے بھی نہیں، کیوں کہ وہ کدی مسیتے وڑے نہیں، اللہ نو یاد کیا نہیں، کدی نماز ادا کی نہیں، تے سکون کہیں نہیں، اس واسطے انسان دے گناہ دے ہی منحوست پھیلان دے۔ میں عرضے کرنا چاہنا گناہاں تو بچیا کر، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سنت دی مخالفت نہ کریا کر، جھوٹ بولنا چھڑ دے، کاروبار جھوٹ بول کے کاروبار نہ کریا کر، ظلم دے بے انصافی تو کسی دا نقصان نہ کریا کر، فرض نمازاں دی ادائیگی دے اندر غفلت نہ کریا کر، انہاں گناہاں دی وجہ نال مصیبتاں، انہاں گناہاں دی وجہ نال تکلیفاں، انہاں گناہاں دی وجہ نال پریشانیاں آیا کر دیاں۔ اگر کوئی گناہ ہو جائے، غلطی ہو جائے تے فوراً اپنے اللہ کولو معافی منگ لیا کر، اللہ معاف کرن واسطے تیار بیٹھے، اللہ معافی منگن والیاں نو اپنا محبوب بنا لیندے، کیونکہ اللہ معافی نو پسند کردے نے۔ کہ سانو بیماریاں لگیاں نے کہ معافی منگن دا ٹائم ہی کوئی،
مولانا محمد حسین شیخ پوری نے بڑے احسن انداز نال اچھے الفاظ نال بیان کیتا، کہندے نے او تینوں لگی سخت بیماریاں، تینوں لگی سخت بیماریاں، جڑی دنیا کہندی ساریاں، اے دی الفت تیری خواریاں، مڑ لوندی درد کنیرائے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا اکوئی پھیرائے، او کدی مان نہ کر جوانی دا، کدی مان نہ کر، میں کہنا چاہنا میرے بزرگ، اوہ میرے نوجوان دوستو، اوہ میرے برادر، اللہ رب العالمین نے عزتاں دتیاں نے، صحتاں دتیاں نے، جوانیاں دتیاں نے، انہاں جوانیاں دے مان نہ کریا کر، انہاں جوانیاں دے تکبر نہ کریا کر، انہاں جوانیاں دے فخر تے غرور نہ کریا کر، کیونکہ مالک بڑا ڈاڈا ہے، اللہ بڑا اللہ کل کائنات دا مالک ہے، کدی مان نہ کر جوانی دا، اے بلبلائی سجنا پانی دا، لٹے ڈور گڈے آسمانی دا، مڑ مندہ حال مندر آئے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا ایک کوئی پھیر آئے، اکی کھول پیاریاں سوچ ذرا، ہے وقت لگا لے میک ذرا، کر توبہ چمکے لیک ذرا، بنے گھر جنت وچ تیرا ہے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا ایک کوئی پھیرا ہے، آج وقت دی توبہ کرنے دا، چھڈ گناہ رب تو ڈرنے دا، کچھ زور نہیں کیتیاں بھرنے دا، بس توبہ تی رحمت پھیرائے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا ایک کوئی پھیرائے، اے تو نظر بچا کے ٹر چلیے، اے تو بچ بچا کے ٹر چلیے، گناہاں تو بچ کے ٹر چلیے، ساڈا اگے سفر لمبے رائے، وآخر دعوانا ان الحمدللہ رب